اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزک طوعا وتمتعہ فیہا طویلا یا کاشف الکربی واجہ الحسین علیہ السلام اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام نزیلو کا حیثو متجاہت رکابی وزیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب الاسر وزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین ذکر پاک دی مزید مقبولیت دی خاطر اہل بیت نبوت درود پاک بآواز بلند تلاوت صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم مریض مومنین دی شفا اموات دی مغفرت شہدائے ملت جعفریہ دے بلندی درجات ذکر پاک دے جملہ حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی غرض نال باب الحوائج خان وعدت اول تو آخر تک با جماعت اور بلند صلوات پڑھو اللہم صلی اللہ محمد وآلہ حضرت ولی العصر علیہ السلام بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ القبرا قدرت اللہ العظمى امام عصر علیہ السلام دی سلامتی خوشنودی اور ظہور پاک تاجیل واسطے بھی زبان معطر کرو سارے مل کے خلوص نال درود بھیجو اللہم صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم واجب القادر عزت معاب سادات غیر سادات ذکر پاک دی نہایت ہی پرز روحانیت پرز وقار مجلس عزائج ایک لجپال سخی فقیر دی بارگاہج 14 دی کچہریج میں اصول دی نماز دی رکعتاں مکمل کرن واسطے ایک سطر فضیلت دی عرض کرنا چاہ رہے ہیں خطہ عرب دا ملک عراق اور اس عراق دیاں دو بڑیاں عزت والیاں زمینہ بہت شکریہ شدت دی بھائی جان گرمی این دوپہر دے ڈھلے دوپہر دے وقت ازاداران دا دھوپ چھاں ویکھے بغیر ذکر پاک بہ جانا بھی اتنی بڑی عبادت ہے جدے اجر دا حساب کوئی نہیں تو میں تکلیف نہیں دے ہونی ضرور بلے آئے ہاتھ اچھے کرے آئے صرف بات چکے ایک تاریخ دا ورک ہے تاریخ سننی ذرا مشکل ہوندی تو ذرا قبلہ وصول فرمائے سو میں دعا کر کے ٹورنا سا مائیاں دے حکم دی تعمیل ہو گئی شرفا دی زیارت ہو گئی فقیر دی بارگاہ دی حاضری ہو گئی ملک عراق دیاں دو زمینہ عزت اور مرتبہ بلند نے اور انہاں دو زمینہ نو اللہ دے دو ولیاں خرید فرمایا بہت شکریہ ایک ہے سرزمین کوفہ ویر توجہ روے دوسری ہے زمین کربلا میرے بیٹے کوفہ دے خریدار دا نام ہے حضرت ابراہیم علیہ السلام اللہ دے پاک خلیل نے کوفہ دی زمین خرید فرمائی اور چونکہ آج روح قرآن حضرت خلیل شیعہ ہیں وَإِنَّ مِن شِيَّتِهِ لَإِبْرَاهِيم میں نہیں آکھیا قرآن آکھے بھئی او شیعہ ہے تو پھر شیعہ دی خرید کیتی ہوئی زمین ایک صفت ہے پہلا نتیجہ پہلے منٹ حوالے شیعہ دی مل لئی جاگیر جائیداد مولد مدا خان ایک صفت ہے اتھے جڑا شیعہ نہ ہوئے وہ دفن نہیں ہو سکتا بہت شکریہ بھائی پچھلے آباب تک آواز پہنچ رہی ہے جی ماشاءاللہ بس توجہ رکھنا جڑا دشمن علی ہے وہ اتھے دفن نہیں ہو سکتا
روئے زمین دا ظاہراً سب تو بڑا قبرستان وادی السلام اس ہر زمین کوفہ تے ہے. ویسے اس دا رقبہ شام دی حد تک آئی. گھبرائی تو نہیں بیٹھے؟ اے جغرافیائی تقسیم بارڈر اے با موجودہ شام دے حدود دے اندر تک وادی السلام دا رقبائی قبلہ 70 مربع کلومیٹر اتھے قبراں اور 70,000 اللہ دے نبی دفن. مجلس بھی گرمی میں اوکھی شروع کر لی تسی پہلے 5 منٹیں سجے کھبے ویکھن لگے. ویرن توجہ روے مہربانی میں تساں سفید ریش بھائیاں بزرگاں واسطے 4 الفاظ عرض کر. 70,000 اللہ دے نبی اس قبرستان ہی دفن. اچھا روح زمین دا پہلا صحرا ہے جتھوں دور نکل دیں. بھئی قیمتی پتھر نکل دیں بیٹا ہمیشہ کانا ہی چوں پہلے دی کان ہی چوں ہیرا نکل دے. یہ واحد ہے بھی صحرا مٹی بھی بڑی عجیب و غریب ہے مگر علی بادشاہ دے قدموں دا صدقہ اللہ مٹی اچ خاصیت رکھیے. صحرا دی بے جان مٹی تے بارش لاندی ہے اللہ دور نجف بنا چھوڑے. باجماعت تائید حق یا علی علیہ السلام. بھائی جان توجہ یا علی امیر المومنین علیہ السلام. جیو پیسی ہاں جی سارے تک بات پہنچ رہی جی. میں بسم اللہ بارش لیندی ہے مٹی نال قطرے پانی دے مس ہوندے. علی دی جتی دا صدقہ علی دے نجف دا صدقہ اللہ انہاں مٹی تے پانی دے ملاپ نو دور بنا چھوڑے. اچھا مومن واسطے حکم ہے جی علی ولی اللہ پڑھن والا اللہ تو انزواری تے لے جاوے. جدو مومن زیارات تے جاوے نجف اشرف پہنچے او علی بادشاہ دی اس جاگیر اچ اپنے ہاتھ دی سنگلی نال اپنی قبر دا نشان بناوے. فائدہ دسن لگا جی آپ نہیں جا سکے کسی ونجن والے مومن دی ڈیوٹی لاوے وانج اتھے میری قبر بنا کے آویں. ونجن والے نو حکم خاندان دے جیندے مردیاں ساریاں دیاں قبراں دے اتھے بناوے نشان انگلی نال نشان بناون دا فائدہ کی. معصومہ دے بس نیت کرے میں علی دے شہر چواں او ننکانہ صاحب وچ مرے او شاہ کوٹ وچ مرے او سرگودے مرے پے فرمیندے نو دے رشتہ دار اونوں دفن کرسن وطن دے قبرستان وچ اٹھ سی علی دے قدماں. بڑی مہربانی یا علی یا علی جی یا علی علیہ السلام. تو مہربانی نا بھائی نا اے چیزے بازی تے ہسن دی جا نہیں میرے بیٹے. نہیں سننی مجلس چھٹی ہے باہر چلے جاؤ. اے فقیر دا دربار ہے تے اس ویلے بادشاہ دی کچہری. اللہم صلی اللہ تھوڑی ذاتی گفتگو تے ہتھاں تے ہاتھ مار کے ہسن ضروری ہے تو باہر سڑکاں بہت نہیں. مولا دی کچہری نو بے وارث نہیں سمجھنا. پوری توجہ جی دل ہے میرا سنان تے مہربانی کرو. میں پہلے لفظ دے بعد آکھے میں داد نہیں چاہی دی میں واہ نہ کرے جی ذکر ذہن وچ رکھ کے جاؤ اور مولا دے ذکر دا مجلس آزادہ پاک بارگاہ دا احترام ملحوظ خاطر رکھ کے بندہ صف تے باوے. مہربانی جی تائید دا شکریہ بہت شکریہ. عزت والی زمین اچھے دی سب تم سرزمین علاقہ کوفہ دی وڈی وجہ عزت کیا ہے؟ نجف. اور پڑھے لکھے آپ نجف عبرانی زبان دے 2 الفاظ دا مرکب نئے جف. علی بادشاہ دا نام ہے نا جڑا علی او دا معنی ہے سب سے بلند. یا باب توجہ علی دا معنی بولنے تھوڑا دیا مہربانی سب سے بلند. علی بادشاہ دی آمد کتھے ہوئی؟ کعبہ. آپ جی ہیں کعبہ دا معنی ہے سب سے بلند.
علی بادشاہ آرام کتھے فرما رہے ہیں؟ نجف، نئے جف جس سے کوئی بلند نہ ہو. تھوڑی زندگی دراز ہوئے، بس اتنا ہی چاہیے. یا علی علیہ السلام. اس سرزمین نجف تے بحر النجف دے کنارے نجف سب تو اونچی جگہ بھئی جڑے عراق دے ظاہر ہو گوئی دے ہونا. اس پاسے پانی دا ذخیرہ ہے بحر النجف. اچھا اس دا بیٹا کوئی سورس پتہ نہیں بھی پانی کتھوں آ رہے ہے، بھردا جا رہے ہے. اور مالک دی ظہور دی حتمی علائم چو علامت ہے کہ جدو اے بحر النجف دا پانی امیر المومنین دے نجف دی بلندی دے برابر آسی، اس وقت بادشاہ دا ظہور ہوئے سی. بہت شکریہ جی، قبول اور وصول کرندہ احسان. اس بحر النجف دے کنارے بلند ٹیلا، ان چڑھائی چڑھ دے جاؤ تے ایک مزار، گنبد دے تلے ایک بہت بڑی مزار، مزاری ترائے ہستیاں. عبادت کر سکو تو ایک پاسے حضرت آدم، دوسرے پاسے حضرت نوح، آدھے چلی اکبر دا دادا سلطان بن کے ستا پیا. آپ جی بادشاہ تو ان سلامت، مالک اجر عطا فرمائے. مالک عزتاں دین سی. نجف جیو پہ نجف امیر المومنین دا حرم پاک. اچھا روئے زمین دی بڑی تھوڑیاں جگن جتھے حد ترسخ تو ڈھیر سفر دے باوجود نماز کسر نہیں ہوندی. ایک مخصوص فاصلہ ہے جی آمن ونجن دا، وہ پورا ہو ونجن 45 کلومیٹر تے نماز ہو ویندی ہے کسر. ظہر اثر تے عشاء لی ادھی ادھی پڑھی، بھامیں 4500 بن ونجے، بھامیں 45,000 بن ونجے، علی دے حرم اچ کسر نہیں ہوندی. پھر اسے کوفہ جی کو اور جائے نے جدا نام ہے مسجد کوفہ. نماز اتھے بھی کسر نہیں ہوندی. روایت شہر جتھے 2 مقام ہیں، 1000 میل دا عزیزان بندہ سفر کر کے جاوے نماز پوری پڑھ سکتا ہے. یہ ہے سرزمین کوفہ. خریدار کون آئی؟ واہ بھائی واہ، توڑا بھلا ہوئے. ادھا مسئلہ حل ہو گیا. بھائی جان توجہ، الحمدللہ بڑی تساں داد دے لی، بیٹھے کھڑے شامل کرن لگے. دوسری زمین دا نام ہے سرزمین کربلا. ڈھیر سارے تو ان تاریخ جس دے نام مل سن، مثلا بابل، نینوا، غازریہ. اچھا نینوا کون آئی؟ کربلا دا وجہ تسمیہ عرض نینوا. اللہ تو انہوں لے جاوے آج بھی کربلا تو 6 کلومیٹر فاصلے تے قبر ہے جی دیتے لکھے ہوئے نینوا. یہ نینوا بنی اسد دے قبیلے دی بڑھڑی، ایک ضعیفہ. بڑی زندگی ہوئے بیٹا تھوڑی جوانی نصیب ہونے میں بسم اللہ کرم. قبیلہ بنی اسد دی ضعیفہ، نام ہے نینوا. مالکوں دے کلو خرید فرمائی. 3 روایتاں نے 6 9 یا 12 مربع میل. یہ جتنا احاطہ نینوا دا مالک دی قیمت منہ منگی تو زیادہ دے کے بادشاہ ماں خرید کر کے پتر دے نام ملکیت لکھا کے قیامت تک زواراں دے نام لا چھوڑی. ہاں ہاں ہاں. از روح حکم امام حسین علیہ السلام سرزمین کربلا وقف ہے زائر حسین دے نام. جڑے کربلا جاندے ہو نا تہاڈا نام وقف ہے، اسے واسطے کربلا بھی نماز کسر نہیں. الہی آمین بے حق معصومین. جڑے گئے نصیب ہوئے جڑا سکھدا اسے سال دنیا دے حالات ٹھیک ہوون، کرونا وائرس سمیت ہر آفت مصیبت اللہ عالم انسانیت نو نجات عطا فرمائے. اور جلدی جا اکھاں نال بادشاہ علی اکبر دی وسطی جنت دی زیارت کر. روح زمین دی مٹی کسے جا دی ہوئے نا جی، او دا کھانا حرام ہے. بنی مجلس توجہ جی. مٹی بھامیں جیڈی چنگی جا دی ہے نا بیٹا، کھانا حرام ہے. او دا شرن کھانا مطلقاً حرام ہے. کیوں؟ بندہ بنے 4 چیزاں نال، اگ، پانی، ہوا، مٹی. ادھے وچ غالب عنصر ہے بیٹا مٹی والا. یعنی اگر 4 نہ کچھ آکھو بچے خیر بچیاں جن کیا نہ کرو.
وہ دا کم میں اٹھے گا بیٹھے. آج تسی سختی کرو گے، ہو سکتا ہے کل مجلس نہ ہوئے. پیار نال بٹھا دے آزاداری دا مستقبل ہے. یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی. پیار نال پیار نال پیار نال بچے نو پیار نال. ہاں جی توجہ رہ جی. ایک پھر سمجھو، اگ، پانی، ہوا، بولو مٹی. مٹی نہ مٹا، مٹی اور مٹی اور مٹی خاک نو سدیں دن، مٹی اچار والے برتن نو آدن. مہربانی. یہ مٹی جڑی ہے نا خاک، یہ کھانا حرام ہے. کیوں؟ انسان بنے آدھے نا بندہ مٹی دا بنے ہوئے. انسان دی تخلیق دا غالب عنصر چوکھا حصہ وچے مٹی دا. اب اللہ کوئی شے بلا وجہ منع نہیں کیتی. کیا کہنے میرے خالق دے، اللہ کوئی شے بلا وجہ واجب نہیں کیتی. بجی دا کوئی فلسفہ ہوئے تے اللہ ہمیں واجب کر چھوڑے. ہو نماز واجب ہے تو دا فلسفہ ہے. اللہ کل شین قدیر، تیرے تے میرے سجدے دے محتاج نہیں. بھئی کوئی ایسا سجدہ کرنا ہے تو کوئی اللہ دی شان ود ونجنی ہے نا. جنوں سجدہ کرن والے مرتضات مصطفیٰ ہون. تیرے میرے تے 17 رکعتاں 34 سجدے اللہ کیوں واجب فرمائے؟ یہ جڑے میں 4 عناصر نہیں گنوائے، یہ تقریر دا سب تو مشکل حصہ ہے جڑا میں پڑھدا کھلا. یہ اگ، پانی، ہوا تے مٹی. یہ نا جڑا اگ والا عنصر ہے نا بندے نو متکبر بنیندا ہے. بھئی ابلیس تکبر کیتا ہی نا، اگ چوں بنے ہویا ہی. چاچا مہربانی، اب بندے چ بھی تھوڑی جہی اگ والی رمک ہے نا. اس وجہ تو آؤ جی او کر دے غرور تے اللہ کی تین سجدے واجب. مہربانی 8-10 بندے داد دے دے ونا تے مجلس میری پوری ہو جائے گی. اللہ کی تین 17 رکعتاں 34 سجدے تے مین ویکھ بیٹا، مین ویکھ میرا ویر، مین ویکھ نیاز حسین، مین ویکھ اس گل تے نہ ویکھ بو دے بعد جے دل لئی ویکھ در میں 17 رکعتاں 17 رکوع 34 سجدے اللہ واجب کیتے ہیں. جنوں جھکن دی عادت ہوئے او تکبر نہیں کردا. مہربانی. چلو 2 منٹ توڑے اور لویے جی، اجازت ہے جی مولا دے ذاکر 2 منٹ اور لے. روزہ واجب ہے جی شرن. مہربانی روزہ واجب ہے. اچھا یہ دوسو بھی اللہ دے خزانے کوئی کمی آویں دی ہے؟ بھئی 1 مہینہ ہڑتال کرن دن بھی پیچھے راشن پورا ہو بنی. میں مذاق نہیں کر رہا. بھئی 1 مہینہ 16-17 گھنٹے بندیاں نو بکھا رکھو، کچھ کھان پینا لے گھٹن تے کوئی راشن دی کمی، کوئی ایسا مسئلہ ہے؟ اللہ دے خزانے تھوڑ کوئی نہیں. روزہ کیوں روکیا سکتے؟ اڑے 16 گھنٹے نہیں کھانا. بلا وجہ اللہ واجب نہیں کیتا روزہ. روزے دے وجوب دا فلسفہ ہے جیڑا بکھا ہوئے انہوں بکھے دی زندگی دی سمجھ آندی ہے. بڑی مہربان. مفلس دی زندگی دے احساس دا فلسفہ روزہ. حج وہ دا فلسفہ مساوات. کروڑا پتی ہے تے بھامیں ریڑی اللہ مزدور ہے. اللہ دے گھر ویسی تا لباس 2 چادراں. اب میں گنواون لگا تو پھر شام ہوندی ہے. زکات دا فلسفہ ہے. اسی طرح جڑا اللہ کہ نا مٹی نہیں کھانی حرام ہے، یہ دا فلسفہ ہے. بندہ بندا ہے مٹی چوں. چاچا جی اسی آدھے نہ ہوتے ہیں فلانے علاقے دی مٹی سخت ہے، فلانے علاقے دی مٹی اچ وفا ہے. بندہ جتھوں دنیا تے جمدے نا اس علاقے دی مٹی دا بنے ہوئے ہوندے. اتھوں دی مٹی کھان دا مطلب ہے دنیا دی مٹی نال دنیا دے بندے بنن. مٹی دنیا دی کھانا، انسان دا گوشت کھانا. انجے سمجھے میں زندہ بندے دا گوشت کھا دے جی سٹی کھا دی. اس واسطے اللہ کہ مٹی حرام ہے. مٹی زمین دی ہوئے، زمین دی مٹی نال بندے بن دے نو دا کھانا حرام ہے. مٹی جنت دی ہوئے. ہاں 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 مہربانی. ایک روئے زمین تے عرض کربلا جے دے کھان دی اجازت بھی ہے، وچ شفا بھی ہے، کربلا وسیلہ نجات بھی ہے. توڑے سنن دے کیا کہنے؟ نجات دا ذریعہ ہے کربلا. منطقی انجام تے آگی تقریر مصاحب سناواں.
امیر المومنین دے حرم پاک دے ظاہر پھر میری گواہی دینا شہنشاہ دا بڑا کرم ہے بادشاہ دی بڑی لجپالی ہے میں کم از کم ویر جی سالی 2 مرتبہ شہنشاہ دے پاک دروازے تھے اور بہین بھی شابان بھی میں سجدہ کردہ اور مالک مہربانی ساڈی کی اوقات گناہگاراں نو سرکار اذن دین دن تے میں جا سجدہ کردہ جڑے گئے ہو نصیب ہوئے جڑے سے تسی سال دے 365 دن ہر دن دا کوئی گھنٹہ امیر المومنین دے حرم میں جا کے بیٹھو ایک منظر نظر آئے گا ہر وقت کوئی نہ کوئی جنازہ وہ جنازہ لے کے آن دن بادشاہ دی مزار نال مس کر دن جتنا علاقہ ہے حرم دو سے طواف کریں دن پھر لے جا کے دفن اور لکھاں روپے خرچ کر کے لوگ وصیتاں کریں دن میری قبر علی دے شہر ہوئے بڑی دور تو جہازاں تے گڈیاں تے جنازے وادی السلام اور نجف اشرف ویندن جداں دی روایت لوگاں سنی نا بھی اتھے جس دفن ہونے وہ عذاب قبر دے مبتلا نہیں ہوندا وہ حساب و کتاب تو بچ ویندے علی دی کرم دے صدقے وہ پھر بندے وصیت کر دین علی دے قدمیں علی نو وسیلہ سمجھ کے علی بادشاہ دے حرم دا ایک خادم خدمت کردے کردے مغرب عشاء دی نماز دے بعد دروازہ بند کیتا ایک منٹ غور نال سننا داد تجا بڑی دے لی ایک ہاتھ بھی تھلے نہیں رہنا دیوار نال ٹیک لگ کے ذاکر صاحب تے سو گیا خواب ہی ڈٹھا سمیر فرمایا جلدی جاگ اٹھ دوڑ رستے تے جا کے جنازہ نہیں او دا رستہ روک او لے آنا چاندن میرے حرم تے بڑا گناہگار ہے او بڑا وڈا خطا کار ہے او میرے حرم وچ بولو نہ آوے او دا رستہ روک خادم دوڑیا جا کے رستے تے کھڑا رہیا رات ویر جی گزر گئی جنازہ کوئی نہ آیا اگلا دن نوکری بھی آس حرم دا دروازہ فجر دی نماز لے کھول کے پھر نگاہ رستے تھے جنازہ نہ آیا دن گزر گیا میت نہ آیا مغربین ہو گئی میت نہ آیا اب دروازے بند کیتے دعا منگی یا علی میں کھڑا تریاں خاکی انسان ہاں مطا میری کسے لمحے دی عدم توجہ دی وجہ تو جنازہ کسے بہرات آگے ہوئے تو یا علی میں معاف کرنا ایک گل کردہ آنکھ لگی حرم دے خادم دی تھی علی فرمایا اٹھ جاگنا بھائی اٹھ جاگ جلدی کر دروازہ کھول دوڑ او جنازہ قریب آگئی او دا استقبال کر واہ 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 سلام ہے میں بسم اللہ کرا 1000 دفعہ بسم اللہ جنازہ قریب آگئے او دا استقبال کر انہوں میرے حرم اچ لیا او دی تدفین شامل ہو اب انسان آئی نا خود روایت کردہ انسان ہم ذہنی سوال آیا کل ایڈا گناہگار آئی جو علی آدن آوے نہیں اے وہ جنازہ مرے ہویا بندہ ہوئی ہے تے آج علی خود فرما رہے ہیں استقبال بھی کر دفن اچ شامل بھی ہو جا میرے حرم اچ بھی لیا کام کیڑا ہو گیا بھائی توڑی بڑی مہربانی توڑی سمجھ نو کروڑ سلام ایک دن نیچ کیڑا ایسا کم ہو گیا جو دی کایا پلٹ گئی جڑا گناہگار آن دے قابل نہ علی نوکر نو بیعت دینے دینا شامل ہو انہوں مسکاری دی مغفرت تے یقینی ہو گئی جو علی حکم پہ دین دین میرے روزے چلیا کام کیڑا ہویا ہے سوچ دا پیائی تے امیر المومنین فرم اچھا مولا دا ہر کام جڑا ہوندہ ہے نا وہ توڑے میرے تک علم پہنچاؤنا مدینہ تو علم دے باب فرمایا تو انسان ہے تیرے ذہن یقیناً سوال ہونا ہے کل منع کیتا ہی آج استقبال دا حکم دیتا ہے آتن وجہ سمجھاواں پھر ٹور جاویں ایدی قوم ایدی وصیت مطابق ایدہ میت تابوت اچ رکھ کے نجف آندھی پئی آئی عراق دے سہراج تیز آندھی چل پئی اور رستہ بھول کے نجف دی بجائے کربلا جا پہنچے کربلا دی ہوا نال میرے حسین دے شہر دی مٹی اڑ کے دے کفن دے آئی اللہ سارے گناہ معاف کر چھوڑے بیٹھ کے دی شکریہ آپ جیئے اللہ توڑا بلک پاک شبیر دی پاک امہ توڑے تے راضی مخدومہ کسے دا محتاج نہ کر بھائی جان راضی رونا ایک حصہ میں پڑھ لیا فضیلت تو ساں اکھاں دا وضو کر لیا کافی ایک پیغام ہے مولا جان دن پہلے بھی بڑا دل دکھی آئی مخدرات عصمت دی توہین ایک نویں کربلا اور پھر کل تم وہ جس توہین کی تھی آئی نا وہ پتر رکیا نہیں وہ اگے بدے آئی پھر اس امیر المومنین بادشاہ حسین میں مولا جان دن کل دے دن نے کوئی نوکری نہیں کر سکیا میں چند 5-7 بزرگ شہیداں کول گیا انہاں کے ہتھ بدن
سیدوں تو ان پر چاون آیا یار ویکھو نہ وزن کرو میں ممبر تے تو کیا میں نجی محفل وچ کسے نہیں دس سکدا جو ہویا کیے نمی کربلا ہے جزیرہ خضرائے چہل من ناصر دی صدائے امام عصر علیہ السلام دی اکھیں خون تیزے کم از کم اتنا کرو الہی آمین اسی شیعہ امن پسند قوم ہے وطن سانو پیارے نالے وطن دی مٹی نال وفا تے وطن دی محبت ساڑے امام اول دا حکم ہے علی امیر المومنین دا اور امام حسین علیہ السلام دا فرمان ہے بیٹا بیٹھ کر رستہ دیو بچے بادشاہ فرمیندے وطن سے محبت ایمان کی علامت ہے مگر حکومت وقت مہربانی کرے یہ صرف شیعہ دا مسئلہ نہیں جہاں محمد الرسول اللہ پڑھے نا یہ اولاد رسول دی گستاخی تے بے حرمتی دا مسئلہ ہے شیعہ سنی رل کے احتجاج کرو یہ جے بندیاں نو ایسی سزا ملے جو وقت جرت کوئی نہ کرے آج تریجا چوتھا دن نے میرا یقین ہے ذوالفقار تے قبضہ مضبوط ہو سی اکھیں جہنجوں چوکھیاں ہو سن تے دیر رو کے پیادے ہو سن اللہ ہون تے اجازت دے میں پوچھا میری ماما دا جرم کیا خون رومن والے امام دے سامنے جڑی جرت شمر یزید دی نہیں ہوئی وہ بے حیا لوگ اس دور پہ کر دیں تے وقت دی حجت خاموش پردے تے اکھ خون آؤ اتنا تے احتجاج تے کر لویے جو بادشاہ ونتا کیا ساڑی اتنی تیاری ہائی جو مالک اسیں تھوڑی صدا تے لبیک آگ سکتے جتنا کر سکتے ہو آواز بلند کرو مجرم کیفر کردار تک پہنچے پہلے کٹھا نے وقت گھوڑے بجائے نے وقت لٹیا نے دا محرم ایک سطر آکھاں میری اپنی ہنج آگئی بارگاہ فقیر سجدہ ہو گیا تو سن ہائے کر لی مجلس پوری ہوگی میں کہ دا محرم بھائی جان کربلا نا ایو جائے اے بھی مسلمان تا صدندہ ہو سی نا جائے اترہ رسول دی گستاخی رسول دے پتران تے دھیاں دی گستاخی عادت ہو سی نا میں مسلمان وسی ہو جائے مسلمانہ نام نہاد کلمہ پڑھن والے ہاں ڈھلی پیشی تائیں نبی دا تسا پتر پہلے مارے آئے مہربانی بھائی پھر لاش تے گھوڑے بجائے نے پھر گھوڑے بجا کے رجے نہیں تو انہوں سمجھ شیعہ سنی آوے سی جو آج بھی پاک بیبیاں دے خلاف زبانہ کیوں پہیاں کھول دیا جنازیاں تے گھوڑے بجا کے وقت رجے نہیں وقت خیم میں لٹے نے تے لٹی مانا لیاں کلمہ پڑھنا لیاں کلمے دے وارث دیاں دھیاں وقت لٹ کے رجے نہیں اگ لائی نے جڑی تو آئے کی تھی مجلس پوری ہو گئی لفظ آکھاں جے ہائے پھر کر سکو دا جداں غریباں دے فوج خیمیاں نو لگی ہوئی اگ آپے بجھ گئی کیا مولا دا مدائے میرا ویر انچ آکھاں جو جداں خیمے مکے تا آگ بجھ گئی پڑھیاں نسلہ سلامتوں خیمے مک گئے آگ ختم ہو گئی جی اللہ پتر نصیب کری کوئی دیاں نہیں اللہ انہوں نے پردے سلامت رکھے رو رو کے بیٹھا دے آگ اتھے بجھ دیئے جتھے کوئی بجھاون اللہ ہوئے بجھاون والا بھی ہوئے پانی بھی ہوئے نہ پانی نہ بجھاون والی ان جاکھاں خیم میں سڑے تے آگ مک گئی واہ بھائی واہ میری مجلس تمام ہوئی جڑی ہر پاسے ہولے ہولے ہائے دی آواز ایک قبولیت دی سند ہاں جی جوان اجازت ایک ستر رکھاں جداں خیمے ٹھر گئے پھر نیزیاں تے سار چائے نے سار چاہ کے شامی نچ دے رہے تے ٹبیاں دے آدھے چکٹھیاں دیاں ماواں تے بہنا چوک شاہ کوٹا لے میرا تھکاون مقصد نہیں مکان مقصد ہے
تے میں جدر ویدا نا اتھائیں مغموم چہرن اکھاں دا وضوئے ہائے دی صدائے چاہ رہے ہیں ایک مکان اس بارگاہ میں دے کے جاواں زندگی دا پتہ نہیں سادہ بھی سا نہیں میں پھر پیادا نیزیاں تے سار چاہ کے اچھا ایک مجلس گواہ بنا کے ایک سطر رکھی جاواں جی اے آنے غلام علی شکل میرا گلے چ کپڑے دو چار بندیاں چی ہاتھ کوئی نہیں بندہ میں 1000 انچ بن لیں شاید مجلس لائیو بھی ہو سی برائے راست ہو سی تو دنیا پہ جتھے کوئی علی ولی اللہ پڑھن والا کوئی شیعہ کوئی مظلوم دا آزادار چھوڑ رہے ہے بزرگاں دی تائید نال جواناں نال گا رہے بیٹا میں سوچ ہی نہیں سکتا ہوئے شیعہ علی زین العابدین دا خون رومن یاد ہوئے ممکن ہی نہیں شیعہ شراب پیوے ہو ہی نہیں سکتا میرا حسن ظن ہے مومن علی والا شراب نہیں پیندا مگر بیٹے کالج یونیورسٹی نوکری دی وجہ تو دور رہنا لے کسے غیر شرابی کول بھی بھول کے نہیں بانا محفل نہیں کرنی متاں سنگت دی وجہ تو تیرے تو غلطی ہو جائے تے شراب علی دیاں دیاں نو بڑا دو آ جائے خون رونا لا امام فرمیندے جڑا شراب پیوے وہ ساڈا کچھ نہیں لگدا بیٹھ کے بھائی جان نیاز حسین جتنا دل کرے رونا بیٹھ کے رونا آخر تک ہاں بیٹا ساؤنڈ والا ذرا تھوڑا جی مدد کریں میں پیچھے ہٹاں ساؤنڈ ٹھیک ہے پیچھے بھی ہٹاں تو آواز پہنچے میں زیارت کرنا چاہتا روندی آنکھاں دی مہربانی شراب پی کے حسین دے قتل دا جشن شامی یزیدی منیندے رہے بینا ٹبیا نال ہولے ہولے روندیاں رہیاں جدوں قاتل نچ نچ کے تھک گئے پھر نیزیاں تو سر لحال ہے کہ تہاڈا خلوص آئی جو ہر پاسے عبادت مکمل ہے 17 دے نتیجے تے آ گیا جی سر لہا کے ہر قاتل سر چاہ کے خیمے چ لے گیا ابن سعد بغیرت دے ہک ہاتھ چ مظلوم دا سر نہیں جی میں روندے پہ ہوئیں تو سا سمجھیا نہیں مولا دا مداح انہوں نے سمجھے بھی یہ ہائے کی تھی میں آکھے ہک ہاتھ چ سر جدو میں پڑھ کے چلا جاؤں ناظم ممبر اگلے ذا کردہ اعلان کرے پھر سوچنا ہک ہاتھ نال کیویں چاہے اسے انجل تیرا بھلا ہوئے تیریاں جائیاں دے کاج ہوئے نزادار اشارہ پہ کردہ ہے بس ان چاکھاں ہاتھ اتے آئی تے سار چاہ لیا اللہ مان آفرین مرحبا اجرکم اللہ اجرکم اما شبیر دی راضیوں نے میں بسم اللہ کراں ایک ہاتھ نال سار چاہے اس دوجے ہاتھ ایک تحریر لکھ کے چاہیے خط لکھی اس گورنر دینا مبارک ہوئے اس رسول دا پتر قتل کیتا ہے ایک سر میں بھیج دا پیاں باقی سر تے قیدی میں بعد اچھ لے آؤ ساں اے سر لے کے آئے کھولی دے خیمے چھ اے بغیرت شراب پی کے غازی دے بعد شامیاں دے ڈر لے گئے شراب پی کے مطمئنوں کے ستا پہ آئی پیر دی ٹھوکر ماری اس جاگ جیڑا پیشی ظلم کی تئی وکھرا انام جیڑا دیگر ظلم کی تئی وکھرا انام نہیں پڑھ سکتا امتیاں غریب دا سر لے جا خط پہنچا مبارک دے اندہ وکھرا انام اے شرابی اٹھیا ہاں جی بیٹا میں وکھنا آکھنا ضلع اس پورے 2-3 ضلع دا مجمع سارے ذرا میرے الوکھنا بھی صحیح اشارہ سمجھو پھر ماتم جانے حسین دی زخمی اممہ جانے اے امتحان ہو سی تیرا اے ہو سکتا ہے تیری توجہ دا امتحان ہو سی کسے دا بچہ ہے تو او وان کے روکو جا کوئی انتظامیہ دا بندہ ہے تو اس کو سپیکر لے کے دربار دے سپیکر تے بچے دے ہاتھ آگے او عبادت اچھ خلل پہ پندر لو تو سا میں نے ویکھو اس کمی نے سر لیا اس سر بدس 2 روایتاں ایک کتاب اچھ میں پڑھے جو توب آئی بزرگ جان دن جیسے گھوڑے تے سفر کرنا لے گھوڑے دا چارہ رکھ دن دو جا دے نہیں چادر دی گڑڑی آئی او گڑڑی گھوڑے دی گردن نہ لٹکائی سی میں تو اڈی آئے دی قسم گڑڑی انج لٹکائی اس کوفہ دے ویندے تائیں کٹھے ہوئے دے زخم ٹھوکرہ نال ڈک دے گئے اللہ مان عظم اللہ حجورکم شاباش اب بیٹھے کھڑے بلاؤں نے ہاتھ حسین دی ذری نال ماسونن میں بسم اللہ کرا میں 1000 دفعہ بسم اللہ کرا اے حجرہی مظلوم دے گم میں خلوص نال پھوڑی بھی چھانڈ دا نہ ہاتھ جوڑو بھائی جان حکم کر دے آؤ میں تینجا درانا جتنا سفر آئی 144 کلومیٹر آئی 100 کلومیٹر آئی 85 کلومیٹر آئی ہر قدم تے کٹھے دے زخم ڈک دے گئے یا پہنچے تو دن لہ گی آئی
تیرے لڑدے آنسو دی قسم، تیری سونی ہائے دی قسم، میں کوئی ذاکری واسطے، میں بی بی دی قسم، میں اس واسطے نہیں پہ پڑھتا جو اس تو اگاں کوئی چوکھا روس ہوتے، نہ اتنا ہوں جتنا حسین چاہے. ایک مکان ایک دل دی تسکین واسطے میں ایک وین کرنا چاہ رہا. کوفہ پہنچے تے شہر دے دروازے بند. یہ ایک بیوی کوفہ دے شہر جرندی آئی، کوفہ دی فاشا عورت آئی، دوسری مومن آئی، وہ ایک فرسخ دور رندی آئی جتھے نیڑے علی دی قبر آئی. صدقے ہو جاؤں یا حسین. انہوں علی دی دی پڑھایا قرآن، نام لکھیا نے نوار. تے جدہ سید اجڑ کے کوفہ چٹور دے پہن علی بادشاہ دی شہادت دے بعد اس رو کے آکے آئی کدی زیارت کرساں تے حسین فرمایا آئی اور کوئی ملی نہ ملی میں ایک واری تیرے گھر آنا ہے. مولا قدوں آسو فرمایا لمبا وقت 20 سال بعد 61 ہجری دا محرم جمعے دا دن، جدہ دن لے جاوے اندھیرا پہ جاوے پھر انتظار کریں آ میں جاساں، پر نہ کھانا بناویں نہ مسند لاویں، میں مرضی نال نہیں آنا، میری سواری دی واگ کسے اور دے ہاتھے. مرحبا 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 زم اللہ ہو جورکم. اما شبیر دی دوڑے تے راضی ان کوئی لے آسی، پھر جتنی دیر اس رکن دیتا اتنی دیر میں تیرے گھر قیام کرساں. تو کوفہ دیکھ امیر دی بیویوں سے مقدر خولی دی بیوی بنایا. جدو 5 محرم کھولی ہتھیار لا کے ٹردہ پہ آئی نے اس ہاتھ بدے. آدھی زندگی سوال نہیں کیتا، اسے وقت دا انتظار کیتا. آج منت بھی کرنی، آج دے بعد پھر کچھ نہ منگ، جوانی نصیب ہوئی آج دے بعد پھر کچھ نہ منگ. آج اتنی منت کر دیا، جنگاں رہن دیا 6 مہینے، تو اڈی جنگ سال جاری رہے، تو ایک دفعہ دا محرم نو آ جاویں، پھر تیری مرضی بعد جدوں لگاویں نہ میں شکوہ نہ کرساں. آدھے 10ویں نو کیوں آما عورت سر چکا کر کے آدھی میرے بادشاہ دا وعدہ ہے، میرے سردار حسین میرے گھر مہمان آ بڑھنے. مرحبا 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 جی آکھاں جی سفید ریش بزرگ نوکری کرا کھلیاں بائی کر کے وین کرا اللہ بزرگ پتر نصیب ہونی جائیاں دے کاج ہونی میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا. ہاں جی ہر پاسے میرے سامنے پیچھے اگے ہر پاسے بیٹھے کھڑے ازادار اکھاں چنجویں اوکھا ویلے اوکھا دورے اوکھا زمانے تے اے موقع ہی نہیں ساد لو زمانے دے پاک وارس آ میرا مالک دادیاں دے بدلے لے. ایک کمینہ ہسدہ ہویا ٹر گیا. ہن جدو آئی نہ دا محرم دن لتھا اوہی کھولی بے غیرت شہر دے دروازے بندن ادھر جا نہیں سگیا تے جدے مومنہ دا گھر آئی. اس مومنہ بیوی علی حویلی علی پاسے ٹریا تے گلی چ یاد آیا ان تے انتظار حسین آنا ہے تے میں لے کے جا رہی ہاں انج وہ وین کر سی میں تو حفاظت نہ ہو سی میں نے انعام نہ مل سی گھوڑے دی گردن نہ لو کھول کے سید معاف کرنا. اس کمینے وڈی توہین امامت کی تھی نجس کنڈ پیچھے مسافر دا سر لکایا سا. بھلا ہوئے تیرا بھلا ہوئے تیرا میں صدقے ہو جاواں میں 1000 زندگی قربان کر دیاں میں بسم اللہ کراں. گلی چاہ پہنچے دروازے تے دستک دیتی اس نوار نو انتظار آئی جو میرے بادشاہ ہمنے دوڑ کے دروازہ کھولے شوہر نو ویکھیا بیوی دے بولن تو پہلے پیادے جلدی کر میری مسند لا. میں سفر دا تھکے ہویا ولیا مسند چاون واسطے ٹور بھی پئی بستر اٹھاون واسطے ٹور بھی پئی تے آدھی ویندی یہ مسند بستر لینی میں دس کدائیں میرے بادشاہ دی سواری نظر آئی ہوئی سفری جو جے پیانے کدائیں ڈٹھا ہوئی اکبر تے عباس نو لے کے علی زین العابدین تے اصغر دا بابا تا نہیں پیاندہ شاباش شاباش آدھے میں سواری کدائیں نہیں ڈٹھی. بیوی جدہ حجرے چ بیٹا کمرے چ داخل ہو گئی نہ بستر چان آستے سجے کھبے نگاہ کی تھی کون ہائے نہیں کر سکیا سجے کھبے وے دکھلے میں غریب دا سار کتھے لکاواں. اچانک نکر چ تندور تے نگاہ پئی اس دوڑ کے نیڑے جا کے کانڈ پچھو سار کاٹ کے اس غریب دا سار تندور دے حوالے کیتا. اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان شاباش واہ بھائی واہ بھائی واہ شاباش سارد ماتم ادھا وین کرے ساں. راضی ہو بھائی جان لمبا وقت پڑ گیا جلسے دی مجلس ہے اتنا ہی پڑھنا چاہیے 4-5 منٹ اور دے ہوتے میں سلام کرا. سار تندور والے پاسے ٹریا توڑے گرم بھی آئی فخر ابراہیم دا سار ٹریا جتنیاں چنگاریاں نو پھول بن گئے پھلاں دے بستر تے میرے بعد انجا کھاں اکبر تے قاسم دے جنازے چاہ چاہ کے تھک کے مسافر نو آرام دا موقع ملیا.
بادشاہ پھلاں دے بستر تے آرام شروع کیتا، اے اپنی مسند تے بیٹھا، بھائی جان بیوی رکھے اس کھانا، اس کمینے ودایا کھانے آلے پاسے ہاتھ تے بیوی چراغ تے ڈٹھے، ہاتھ تے لگیا ہویا خون، کلائی پکڑ کے آدھی ٹھہر ہاتھ دعاواں تیرے ہتھاں تے خون لگا ہوئے، او ماتمیاں بڑی دیر پانی سٹ دی رہی جدا خون نہیں لتا، برتن مٹی تے رکھ کے آدھی لگدا ہے کسے بے گناہ نو مارے آئی، اے جیڑا ہتھاں تو جنگ دا خون نہیں لاندا، یا حسین یا حسین یا حسین یا حسین، شاباش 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 آفریندی چاچا جی بزرگ نوکری کراں جی میں لکھ دفعہ بسم اللہ کراں جی ویر میں بسم اللہ کراں یاد ہے مبارک دے بے گناہ جنگج کون ہوں دے مبارک دے اساں جنگ جیت لئی نفرت نہ لا دیئے تیرا تے تیرے امیر دا کم لائق مبارک دے ہو نہیں سکدا بس کہانی سنا جنگ کداں شروع ہوئی ہے ادھے آج بیٹا میں ویکھیں جوان میرا عزیز میں ویکھیں ماما بہنن نصیبوں 170 پیادا ہن میں تن مخاطب ہو کے پیادا دا عورت نو آکھے سنا آج بیوی حیران ہو کے آدھی تے جاری آئی آدھے نہیں پیشی مک گئی بھلا ہوئی عورت آدھی تلوار دی جنگ تے اتنی تیز تیرے سینے تے ماتم واسطے اٹھ دے ہاتھ دی عزت دی قسم میں مطمئن کھلوتا میں 17 سمجھا لواں ہاتھ ہر شریف دا سینے تک پہنچ ویسی تلوار دی جنگ تے اتنی تیز تو اڈی کتنی فوج آئی کمینہ دے 9 لاکھ مشہور روایت 9 لاکھ تے جنہاں لڑن گئے اس بادشاہ دی آدھا زیادہ تو زیادہ 103 حیرت دا جھٹکا لگا سادھی یہ 103 واسطے 9 لاکھ کمینہ ہاس کیا دے تین کیڑا پتا اس بادشاہ دا ایک بھراہا جہندے ڈار تو اسا 70 ملکان دے بدماش جمع کیتے یا حسین یا حسین العظمت للہ اجرکم من اللہ جی آکھاں جی آکھاں جی آکھاں ہزار وار اے مظلوم دی کربلا دا ایک برائی جہندے ڈار تو 70 ملکان دے لکھاں بدماش جمع کیتے او لکھاں تو کلہ نائی لاندا انہوں بھرات بہن دی چوپ کھا گئی انہوں بادشاہ لڑن نہیں دیتا او لے گیا جنگ پیشی مک گئی عورت آدھی جنگ جے پیشی مکی تم ادھی رات لے کیوں آئے منت نہیں کیتی جلدیاں میں کمینہ دے ایسا کوئی صرف مارے مارن دے بعد مسافر دیاں بہنان دے خیمے لٹ دے رہے ہیں اور ہائی کرن آلے ہوں لٹن دا نام آیا میں بسم اللہ کرا کچھ نہ کھو یا تے انہوں آپ پتہ ہوئے نہیں تے تسی کچھ نہ کھو بالکل کچھ نہ کھو اسا مسافر دیاں بہنان دے خیمے لٹین مومنہ آئی نہ ماتم کر کے آدھی جین مارے انے ہوں دیاں بہنان نالان آدھے ہاں واہ بھائی واہ آزم اللہ ہو جو رکم ہوندیاں بہناں بھی نالان ہوندیاں دھیاں بھی نالان عورت آدھی دل بڑا بے چینے 10 جن مارے نے بادشاہ دا نا کی آئی او دے جیڑے بھرا دے ڈر تو لکھاں دی فوج لے گیا ہے بادشاہ دے بھرا دا کی نائی ماتمیوں کچھ دیر چپ کر کے آدھے بادشاہ دا نا حسین آئی او دے ویر دا نا عباس اللہ مان یا حسین اے ساردہ پرسا سید زادیاں دی سنت میں بسم اللہ کراں میں ہزار دفعہ بھائی جان 1000 دفعہ بادشاہ دا نام حسین آئی دے ویر دا نام عباس آئی لفظ عباس تے حسین سنے اس قرآن سار تے چالیا عرشل ویک کیا دیئے میرا اللہ نہ ہوئی پیا دستا ہے جڑے علی دے پتران دین شالا میرے سردارانو خیر ہوئے اجائے ہی گل پئی کر دیا یا تندور چنور دیا شواما ڈٹھیا قرآن رکھ کے دوڑیے ڈٹھے تک کٹیا یا سارے لبات قرآن حوصلے نال بھائی بڑے حوصلے نال سائی کٹو تے میں ایک وین کرا جی آکھاں جی بزرگ شالا پتر نصیب ہونی مولا جان دے نہیں کہ چھوٹے بچے دے آنسو ویک ایک بزرگان دے وین سن کے میں رکیاں مارن بھائی جان مقصد نہیں ہوندہ مقصد عبادت ویر پوری ہو گئی آؤ ایک وین دی ستارہ کھاں سار چایا اس قرآن سنے آس جدہ حسین ٹردے پہ نہیں وہ آیت سڑائی آئی لے جائے یاد رکھیں آیت یاد رکھیں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا
وہ یتیماں و اسیرا قرآن سن کی آدھی ہے کونو میرے گھر قرآن پڑھنا لے اجا سار چو جواب نہیں آیا یا نکر چوین آیا ماں کتھے کتھے روئی میں کربلا روی میں خولی دے وہڑے ہاں جی چاچا اجازت ہے بھائی جان آگ دیئے ستر حضرت آلے ہوں جڑے پاسے وین پیاندہ اشار چاہو کے اس پاسے نوار دوڑنا شروع کیتا ہے نیڑے آکے آدھیے بی بی تو ساں کون ہوئے سار کہندہ ہے میرے ویڑے کیوں ودے روندے ہو فرمایا پہلے توں دسا تیری نگاہ دروازے حل کیوں ہے آدھیے زمانے دے امام دا وعدہ اکبر دے بابے آنائی میں امام دا راہ پیوے دیا بی بی آدھے نو دے نویک جن چائی کھلیے یو حسین میں دی زخمی پاسے آلی ماں آدھی ہے پھر بی بی جے میرے گھر آئے ہو پتر مارے گئے جے تا اجازت دے ہو میں تو ان مکان دے ماں میں تو ان دوڑے پتر واسطے پرچاواں فرمایا کدی مکان دے سے میرا تے بچی آئی کوئی نہیں نالے میں روک نہیں سکتی کربلا میری آدھیاں نو لوٹ پائے گئی ہے اے گل کر کے بی بی دا نور ہوئے بویا نوار کٹی ہویا سار حسین دا چاکی علی دی قبر آلے پاسے ودایا تے وین کر کے کھلی آدھیے اٹھی چھوڑ کار بلوانجو اٹھی چھوڑ مزار تے کار دیر نجاف دا شاہ کئی لاکھ بدماش دی بھیڑ دے ویچ کئی لاکھ بدماش دی بھیڑ دے ویچ دیاں رہ گئنی تنہا یالی دیاں دے پردے بجے کئی لاکھ یہ تھے قبلہ ملک علی رضا کھوکر صاحب